اپنی چولیاں دی زینت بنا کے لے جایا کرو۔ آؤ ذرا پیارے پیغمبر علیہ السلام نے ول دسیا نہ طریقہ سمجھایا، اور سونیو نبی پاک نالوں ود کے اعلی طریقہ کدا ہو سکدا، آپ نالوں ود کے بہترین طریقہ کدا ہو سکدا کہ میری سرکار ہر خطبے دے اندر اپنی زبان تو فرمایا کر دے، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ، اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ حضور علیہ السلام ہر اپنے خطبے دے اندر یہ الفاظ پڑھ دے، یہ الفاظ استعمال فرمایا کر دے، لوگوں ان خیر الحدیث کتاب اللہ، سب نالوں بہترین کتاب میرے اللہ دی کتاب ہے۔ ان خیر الحدیث کتاب اللہ۔ اگر جنریٹر چل رہے تے لوڈ کٹ کر دیو تاکہ بار بار لوڈ کٹ کر دو تاکہ بار بار جنریٹر دا۔ ہاں جی، پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی اس انداز نہ لوگاں نو دسیا، بات سمجھائیے، لوگوں حق دا رستہ، حدیث والا رستہ، نبی پاک علیہ السلام والا رستہ، اور حق دی بات کتاب اللہ ذوالجلال والاکرام دا قرآن ہے۔ تو میں دس رہا ہوں اس پاک پیغمبر علیہ السلام نے امت دی تربیت فرمائی، آپ نے امت نو سبق دیتا ہے۔ پیارے پیغمبر علیہ السلام نے زندگی گزارن دا ول دسیا ہے، لوگوں یتیماں نال شفقت محبت نال پیش آیا کرو، اور میں تے کہا کرنا وا سونےو بعض دفعہ ایسا بھی تے ہویا کردا ہے نا، اللہ یتیماں دی وجہ تو، یتیماں نال محبت کرن دی وجہ تو، یتیماں نال پیار کرن دی وجہ تو رب العالمین انسان نو عزتاں عظمتاں نال مالا مال فرما دیندے۔ ایک واقعہ میں پڑھے ہے، ایک آدمی آندہ مینو خواب، مسلسل خواب آ رہی، توجہ میرے بار رکھو، انتظامیہ دے احباب انتظام کر رہے نے، آ جا رہے نے، باقی احباب اپنی جگہ تے توجہ فرماؤ، تشریف رکھو۔ پیارے پیغمبر علیہ السلام دے فرامین دی برکت، آپ نے فرمایا یتیماں نال اچھا سلوک کرنا، یتیماں نال محبت کرنی ہے، یتیماں نال پیار کرنا ہے، اور یارو جان دیو نا اس یتیم بیچارے نو کدی امی دا آسرا چاہیدا، کدی ابو دا آسرا چاہیدا، جڑے اللہ دی رحمت نال جنہاں دے سر تے ماپیاں دا شفقت والا سایہ او تے اپنی محبت بھری زندگی گزار دینے۔ اور ایک صاحب دل نے بڑا پیارا یہ دا ترجمہ کیتا ہے، ماما والے نہر خوشی تھی، اللہ جنہ دے والدین دنیا تو چلے گئے نے انہاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا، تے سونیا جنہ دے والدین زندہ نے اللہ انہاں دی خدمت تے انہاں دی قدر کرن دی توفیق عطا فرما۔ ماما والے نہر خوشی تھی وانگ بغیچے پل دے، یتیماں تائیں آس اللہ دی جویں درخت جنگل دے، ماں
ماواں والے ماواں دے ول اوے ماواں والے ماواں دے ول سو فریاد لے جاون رو کر مویا ماواں والے آپ ہی چپ کر جاون انے کانے کو جے تائیں اوے انے کانے کو جے تائیں گود اٹھاوے مائی تے ماواں باجوں صورت سونی کسے نہ سینے لائی ماواں والے ماواں دے ول ویکھ لینا اللہ نے رشتہ ہی انج دا بنایا ہے میرے تے تواڈے آقا علیہ الصلوۃ والسلام لوگو عظمتاں اپنی جگہ شان مقام تے مرتبہ تے منصب اپنی جگہ لیکن جنہیں آپ غم محسوس کیتے ہون جیڑا آپ نا آزمائشاں چو گزریا ہووے جیڑا بندہ جیڑی پریشانی چو گزریا ہووے جیڑا بندہ جیڑے امتحان چو گزریا ہووے انہوں زیادہ انہاں دوستاں دا پتہ لگ دے انہاں دکھاں دا زیادہ اندازہ ہوندا انہوں اونا مصیبتاں تے پریشانیاں دا زیادہ اندازہ ہوندا اور ویسے بھی سیانے آندے نے نا تھا او ہوئی گرم ہوندی ہے جتھے اگ بل دیے والا ہور کسے نو کسے دا غم تے دکھ کیویں پتہ چل سکدا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام یتیمی دا احساس کیوں ہے میرے نبی اجے دنیا تے تشریف نہیں سن لے آئے اللہ دیاں مرضیاں آپ دے والد محترم دنیا تو رخصت فرما چکے نے اپنے باپ دا سایہ تک ویکھنا میرے مصطفیٰ علیہ السلام نو موقع نصیب نہیں ہویا اجے 6 سال دی عمر میرے مصطفیٰ دے اما جان بھی دنیا تو رخصت فرما گئی نے یعنی آپ خود یتیمی دے صدمے برداشت فرمائے نے یتیمی دیاں پریشانیاں تو میرے نبی واقف نے ایک ہوئی تے وجائے جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ موتا دی جنگ واسطے تشریف لگا نے میرے پاک پیغمبر نے ڈیوٹیاں لگا دیتیاں نے ذمہ داریاں لگائیاں نے آپ فرما دے نے صحابیوں فلانا بندہ اسلام دا جھنڈا لہرائے گا دشمن نہ مقابلہ کرے گا اگر اے شہید ہو جائے دوسرا پکڑ لے گا اے بھی شہید ہو جائے تیسرا بندہ اسلام دا جھنڈا پکڑ لے گا پھر او دی قیادت اندر اے اسلام دی جنگ لڑی جائے گی اور اینا ساتھیاں دے وچوں حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے اور اینا دے وچوں حضرت زید رضی اللہ تعالی عنہ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ 3 نبی پاک دے پیارے تے نبی پاک علیہ السلام دے صحابی نے میرے آقا نے فرمایا واری واری اسلام دا پرچم پکڑن گے ایک شہید ہو جاتے دوجا شہید ہو جاتے تیجا لڑ دیاں میرے پاک پیغمبر دے تینوں صحابی جام شہادت نوش فرما رہے نے حضرت جعفر نے انج اسلام دا جھنڈا پکڑیا ہویا دشمن نہ لڑ دینے پہ ایک ظالم نے وار کیتا آپ دا سجا بازو کٹ جاندا ہے جلدی نال اپنے کھبے ہاتھ وچ اسلام دا جھنڈا بلند کر دیندے نے
اسلام دا جھنڈا اپنے کھبے ہاتھ نال لہرا دیتا ایک دشمن نے ادھروں وار کیتا ہے آپ دا کھبا بازو بھی کٹ جاندا ہے یار اسی تے بڑا سوکھا اسلام سمجھ آئے اسی سمجھنا سانو قدر نہیں ایمان دی سانو تے اے وے مسلمانہ دے کار پیدا ہوئے ہیں باپ مسلمان دادا مسلمان پر دادا مسلمان کئی نسل در نسل اسی مسلمان اسلام دی قدر پوچھنی جا جا کے تپ دیاں ریتاں تے لیٹے بلال کولوں پوچھ لیا اسلام دی قدر پوچھنی میرے پاک پیغمبر دی صحابیہ حضرت سمیہ کولوں پوچھ لیا جن نے اپنے جسم دے ٹکڑے کروانا گوارا کر لیا نبی دا دامن چھڑنا گوارا کیتا ایمان اسلام دی قدر پوچھنی جا جا کے حضرت بی بی سمیہ کولوں حضرت بی بی زنیرہ کولوں جا کے پوچھ لیا اپنیاں اکھاں دی قربانی دینا گوارا کر لیا لیکن حق چھڑنا گوارا میرے اور تواڈے پیر و مرشد جناب